ہن میں خطیب پاکستان خطیب ذیشان حضرت مولانا قاری بلال معاذ صاحب حافظہ اللہ تعالی انہاں دے حکم تے انہاں دے بھائی محمد انس معاذ ان میں حمد و نعت واسطے دعوت دیاں گا. انہاں دی حمد و نعت تو فوراً بعد قاری بلال معاذ صاحب دا انشاءاللہ خطاب شروع ہو. تمام احباب اداری دا ثبوت دو سلام دا جواب بلند آواز نال دو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بلا تمہید انشاءاللہ مختصر وقت دے حمد باری تعالیٰ دے چاند اشعار اور نعت رسول بول صلی اللہ علیہ وسلم پڑھ کے اجازت چاہاں گا. توجہ و سماعت فرماؤ. جڑا جملہ چاہنگے بلند آواز نہ کہنا سبحان اللہ. انبیاء اولیاء جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا. جنہ جنہ دا اللہ حاجت روا ہے مشکل کشا ہے بلند آواز نہ کہو سبحان اللہ. انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا. اوہی تیرا میرا سب دا حاجت روا. اوہی تقسیم عزت تے ذلت کرے چاہے یتیمان صاحب نبوت کرے. لنگڑے مچھر تو نمرو دے دیندائے مرا اللہ تیرا میرا سب دا حاجت روا. اوہی تیرا میرا سب دا حاجت روا. میرے حمدی بارے تعالی دا آخری جملہ حضرات توجہ فرما دے جانا. جے کر مولا علی ہو دے مشکل کشا جے کر مولا نعرہ تکبیر اہلا و سہلا مرحبا. مناظر اسلام مولانا عمر صدیق صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لے آئے نے. انہاں دے بیداری دا ثبوت دے آندہ جواب دا نعرہ تکبیر نعرہ تکبیر. مناظر اسلام مولانا عمر صدیق صاحب مناظر اسلام مولانا عمر صدیق صاحب اہلا و سہلا مرحبا. انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا. حضرات توجہ میری طرف توجہ پھر میں کیوں نہ کہندا جاواں. جے کر مولا علی ہو دے مشکل کشا بیٹے ہیں درد کس دے نہ وچ کربلا ہے مولا علی دا مشکل کشا ایک خدا اللہ تیرا میرا سب دا حاجت روا. اللہ تیرا میرا سب دا حاجت روا. اوہی تیرا میرا سب دا حاجت روا. نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پڑھ کے اجازت چاہاں گا پھر میں کیوں نہ کہندا جاواں. جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا پھر کہہ دو سبحان اللہ. جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا. ہویا یہ نہ ہونا کوئی ہویا یہ نہ ہونا کوئی سوسائیوں میں نال دا جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا. بڑا پیارا جملہ حضرات توجہ فرما دے جانا. شان محبوب دیا رب نے بدائیاں نے شان محبوب دیا رب نے بدائیاں نے. ظلمت چہرے دیا قسم اٹھائیاں نے ظلمت چہرے دیا قسم اٹھائیاں نے. رتبہ بلند وے رتبہ بلند وے
جمال دا جگ دن سامنے کوئی آمنہ دلال دا جگ دن سامنے کوئی آمنہ دلال دا آخری جملہ دے میرا سلام جدو میرا جملہ پورا ہوئے بلند آواز نال کہنا پائے گا سبحان اللہ پھر میں کیوں نہ کہندا جاواں رکھیا جنہ دل وچ پیار نبی پاک دا جنہ جنہ دے دل چ نبی پاک دا پیار بلند آواز نال کو سبحان اللہ رکھیا جنہ دل وچ پیار نبی پاک دا رکھیا جنہ دل وچ عشق نبی پاک دا چکھ لیا مزیوں نہ جنتی شراب دا چکھ لیا مزیوں نہ جنتی شراب دا دیکھیا جمال سے حسن و جمال دا رتبہ بلند وے کو آمنہ دلال دا رتبہ بلند وے کو آمنہ دلال دا